ہے میریاں حمداں نعتاں توں بہت اتاں مقام محمد دا۔ پیا اپنے شعر سجانا میں وچ لکھ لکھ نام محمد دا۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، ساڈے پیارے نبی پاک تاجدار انبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، آپ سچے صاحب دی، سچی سرکار دی نعت لکھنا بڑی وڈی سعادت تے بڑا مشکل کم اے۔ ملک الشعراء، ساڈی اردو زبان، ساڈی جیہڑی کہ قومی زبان اے، اوہدے استاذ الاساتذہ دے وچ شمار سی مرزا اسد اللہ خان غالب، بہت وڈے اردو زبان دے شاعر ہوئے۔ اوہناں نے اپنی اک نعت دے وچ مقطعے دا شعر لیاندا سی بھئی غالب ثنائے خواجہ بہ یزداں گذاشتیم، آں ذات پاک مرتبہ دانِ محمد است۔ کہ غالب، میں اپنے پیارے نبی پاک دی نعت اپنے اللہ پاک جی دے اتے چھڈ دینا۔ اللہ پاک ہی اوہناں دے مرتبے نوں، مقام نوں، منصب نوں جاندے نیں تے اوہیو ہی اوہناں دی نعت لکھ سکدے نیں۔ میں آقا سرکار دی، نبی پاک دی، اوہناں دے مرتبے نوں، اوہناں دے مقام نوں جاندا ہی نہیں تے میں اوہناں دی نعت کی لکھاں؟ ایسے شعر نوں ملحوظ خاطر رکھدیاں ہویاں بابا پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر مرحوم و مغفور ہوراں نے وی اک بڑی پیاری نعت لکھی، کتھے شان تیری، کتھے میں کملی۔ لیکن جرأت پئے کردے نیں نعت لکھن دی، تے لکھدے کس طرح نیں؟ لکھیا نیں، ہے میریاں حمداں نعتاں توں بہت اتاں مقام محمد دا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پیا اپنے شعر سجانا میں وچ لکھ لکھ نام محمد دا۔ سخیاں دے واندے ہتھاں نوں کی ویکھے نظر بخیلاں دی۔ امبر تے چڑھدے سورج نوں نہیں ہوندی لوڑ دلیلاں دی۔ بت لعل کسے دا جوہری نوں دسے بے قدرا روڑا کی۔ دسے ٹر تیز براق دیاں ٹوراں کوئی لنگا گھوڑا کی۔ کیڑی دریا وچ اتر کے کی ویکھے پار کنارے نوں۔ راہی بے قدری کی جانے پربت دے کھل کھلارے نوں۔ دسے کی منکر لوکاں نوں بت موسیٰ دا فرعون کوئی۔ رہ کے پیا کرے زمیناں تے عرشاں دیاں گلاں کون کوئی۔ کنڈا کوئی کیویں بیان کرے پھلاں دی مہک سہانی دا۔ مالی بے درد کیویں جانے چاء بلبل درد رنجھانی دا۔ کتھوں کوئی منگتا دنیا نوں دے دولت داد امیراں دی۔ کوئی مورکھ دسے روگی نوں تاثیر کیویں اکسیراں دی۔ ہے میریاں حمداں نعتاں توں بہت اتاں مقام محمد دا۔ پیا اپنے شعر سجانا میں وچ لکھ لکھ نام محمد دا۔ تے بابا پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر ہوری اپنے نبی پاک سچے صاحب دے عشق دے وچ اوہناں دی نعت تے پئے لکھدے نیں، لیکن اپنی عاجزی، اپنی نمانگی جیہڑی اے، اوہنوں کڈی خوبصورتی نال دوسرے نعتیہ قطعے دے وچ بیان فرماندے نیں۔ فرماندے نیں بھئی ذرہ میں میلی دھرتی دا، میں فانی، دھرتی فانی اے۔ وحدت دے نوری امبر دا اوہ بدر کمال نورانی اے۔ میں زحمت نری زمانے لئی، اوہ رحمت عالم سارے دی۔ اوہ سوما مہر محبت دا، میں دھدل کلر کھارے دی۔ میں کورا دشمن یاراں دا، میں ویری دلی حبیباں دا۔ اوہ دردی دکھی یتیماں دا، او سخی پنجال غریباں دا۔ بخشے چا بدلہ لین بنا او ظالم دشمن جانی نوں۔ میں بدلہ لیندا ویکھاں نہ اک ویری دی ویرانی نوں۔ ہتھ میرے آ کے ہیرے وی بے قدرے تے بے لوڑے نیں۔ غیراں دے ہتھاں وچ اوہدا پئے کلمہ پڑھدے روڑے نیں۔ اوہ ہیرا اے، میں پتھر آں، اوہ سونا اے، میں پارا نہیں۔ میں دسو کیہدا سہارا واں، اوہ دسو کیہدا سہارا نہیں۔ ہے میریاں حمداں نعتاں توں بہت اتاں مقام محمد دا۔ پیا اپنے شعر سجانا میں وچ لکھ لکھ نام محمد دا۔ ایہدے نال ہی تہاڈے توں اجازت چاہواں گے۔ ہلا وے یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔